میری مراد حضرت مولانا عبداللہ سلفی صاحب آتے ہیں سرے کی زبان میں بہترین خطاب فرماتے ہیں، تشریف لاتے ہیں حضرت مولانا عبداللہ سلفی صاحب۔ وہ کیا پیغام ہے؟ اللہ فرمائے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا، کہ اپنے رشتہ داری دے معاملات دے اندر، رحم دے رشتے دے معاملات دے اندر اپنے اللہ دے کول ڈر دے رہو۔ اللہ رب العالمین نے تیرے کول سوال کرنے ہی بانے دے اندر، رشتہ داران دے معاملات دے اندر اپنے اللہ دے کول ڈر دے رہو۔ ماں باپ دا معاملہ ہوئے، بھینی بھیراواں دا معاملہ ہوئے، دیگر قریبی رشتہ داران دا معاملہ ہوئے، بیوی دا معاملہ ہوئے، اولاد دا معاملہ ہوئے، یہ جڑے رحم دے تورے رشتے ہیں انہاں دے بارے اپنے اللہ دے کول ڈردیاں رہنا ہے، کیونکہ اللہ پاک نے سوال کرنا ہے۔ اور ویسے بھی کہیں بھی بندے دی انفرادی زندگی یعنی تنہائی والی زندگی دی خوشی واسطے ضروری ہے، تنہائی والی زندگی دے سکون واسطے ضروری ہے کہ او اپنے رشتہ داران دے نال بنا جوڑ کے رکھے اور انہاں دے نال حسن سلوک کرنا رہے، انہاں دے نال تعلقات اچھے رکھے۔ اندی مثال میں تساں احباب دے سامنے کچھ این بیان کرنا چاہساں۔ تساں کہیں بھی دکان دے وچوں فروٹ گنن ونجو، ریڈی والا جڑے فروٹ لائی بیٹھا ہوندے نا، انگور مثال، انگور گنن واسطے گئے وے، انگور دیاں دو قسماں ہوندیاں، ایک ایسے انگور ہوندے جڑے گچھے او رسی نال بدھ کے اُتے لٹکائی کھڑا ہوندے، تے کچھ ایسے انگور ہوندے جڑے دانا دانا تھے پہ ہوندے تے تلے ڈٹے پہ ہوندے۔ جڑے گچھے نال ٹنگے کھڑن انگور انہاں دا ریٹ پوچھو تے جڑے تلے پین انہاں دا ریٹ پوچھو تے سپیکر وچ آواز کھڑا دیندا ہوندا ہے بھئی 30 روپے کلو انگور ہیں۔ بندے انگور گنن آندن تے آدھن اے انگور دیویں، آدھے ایڈے نہ دیکھ، اے انہاں انگوراں دے اعلان پیا تھیندا، او انگور مہنگ ہیں، وہ انگور مہنگ ہیں، انہاں دی قیمت بھی ہے۔ اے جڑے ترٹے پین نا، اے جڑا ڈھیر لائی کھڑا، میں اے گلو کڑھینا کھڑا توں اعلان کی دی کھڑا بھئی سیر لگی پیا او گھن ونجے۔ جے این بات سمجھ نہ آوے تساں کہیں بھی پھلاں والی دکان تے ونجو پھول گھنن واسطے، دو قسم دے پھول موجود ہیں۔ ایک پھول ایسے ہوندے جڑے ایک ایک پھول جوڑ کے ہار بنائی کھڑا ہوندے، ٹنگی کھڑا ہوندے بندہ تے اون ایک ایک پھول دی اپنی قیمت ہوندی ہے۔ تے کچھ پھول ایسے ہوندے جڑے پتیاں بن چکے ہوندے تے او ڈھیر لائی کھڑا ہوندے، او کلو دے حساب نال وکدے پے ہوندے، ایویں سمجھو تھوک دے حساب نال وکدے پے ہوندے، جتنے مرضی سستے گھن ونجن۔ تے جڑے پھول ایک ایک کر کے قیمتاں وکدے پے اہمیت نال، او پھول بندے دے گل وچ پویندے لوگ، سینے نال لیندے لوگ، او پھول بندے دی عزت دی نشانی بن ویندے۔ تے جڑے پھول او پتیاں بنیا پیان سستے وکدے پیان، او پھول لوگاں دے اتو سٹ دیندن تے او پیراں دے اندر رل دے تے مدھیندے ودے ہوندے۔ کیا پیغام پیا مل رہے؟ حالانکہ جڑے انگور گچھے چن اے بھی ہکی باغ دے انگور ہن، انہاں دا مالک بھی ہکو آ، انہاں دا بوٹا بھی ہکو آ، انہاں دا ذائقہ بھی ایک جیسا، لیکن سستے کیوں ہیں تے او جڑے گچھے چن او مہنگے کیوں ہیں؟ جواب ملسی اصل وچ اپنے گچھے تو ترٹ گئن، کلے کلے تھی گئن، ہی وجہ کل انہاں دی قیمت گھٹ گئی ہے، انہاں دی اہمیت گھٹ گئی ہے۔ جڑا جڑا بندہ اپنے رشتہ داری تو تعلقات تو علیحدہ تھی ونجے، اپنے ماں باپ تو تسا معاشرے دے گنو، جڑا پتر پیو ماں تو علیحدہ تھی ونجے ان دی معاشرے چ او اہمیت نہیں ہوندی، جڑا پتر پیو ماں دے کٹھے رہندا ہوئے اون پتر دی زیادہ اہمیت ہوندی، اون دے تے لوگ زیادہ اعتماد کرن، اون دے نال لوگ زیادہ محبت اور پیار کرن۔ اے جڑے پھل آئے ہن خوشبو، جڑے پھل تھوک دے حساب نال وکدے پین، کلواں دے حساب نال وکدے پین، انہاں دی بھی خوشبو آئے تے جڑے پھل ایک ایک کر کے پیا وکدے قیمتاں مہنگے پہ وکدن، انہاں دی بھی خوشبو آئے۔ بوٹا بھی ایک ہے، مالک بھی ایک ہے، لیکن انہاں دی قیمت کیوں فرق ہے؟ تے اے پھل جڑے سینے چ بندہ پائی ودے اے عزت دی نشانی کیوں پہ بندن تے بے پیراں چ رل دے کیوں پین؟ ان دی وجہ یہ بیان تھی دیئے کہ او پھل اپنے پھل دے نال جڑے ہوئے، اپنی اصل دے نال جڑے ہوئے، اے
پٹیاں جڑیاں اصل کولو جدات ہیں تے اے پیراں وچ رلدیاں پہنن دی اہمیت کوئی کہنی انفرادی زندگی دے واسطے خوشی دے واسطے سکون دے واسطے اپنے رشتہ داران دے نال اپنے عزیز و اقارب دے نال بنا جوڑ کے رکھنا ضروری ہے انہاں نال محبت اور پیار کرنا ضروری ہے اگلی بات تے توجہ کرنا کچھ ایسے تعلق ہوندے جڑے تعلق اساں آپ بنے نے ہیں کچھ ایسی دوستی اور محبت ہوندی ہے جڑی محبت اساں آپ بنے نے ہیں ساڈا اپنا اختیار ہے میں اون دے نال دوستی رکھاں یا نہ رکھاں میری اپنی مرضی ہے میں اون دے نال یاری رکھاں یا نہ رکھاں میری اپنی مرضی ہے میں اون دے نال آوانج رکھاں یا نہ رکھاں میری اپنی مرضی ہے لیکن کچھ رشتے ایسے ہوندے کچھ تعلق ایسے ہوندے جڑے تعلق اللہ نے بنائے ہوندے اون دے وچ انسان دا کوئی اختیار نہیں ہوندا اون دے وچ کوئی انسان دا اختیار نہیں ہوندا وہ کیڑا تعلق ہے جڑا اللہ نے بنائے وہ رحم دا تعلق ہے وہ رشتہ داری والا تعلق ہے چاچے مامے والا تعلق ہے ابے اولاد والا تعلق ہے ماں دھی والا تعلق ہے بھیڑی بھراویں والا تعلق ہے اے تعلق اللہ نے بنائے ایندے وچ کہیں دی مرضی شامل کہنا آئی ہن کل کوئی اٹھی کھڑے او آکھے سہیں ابا میرے نال وانج کریں دیتے میرا ابا کہنی جتنی مرضی کوشش کیتی رکھے وہ اپنے ابے والے تعلق کو آپ تروڑ نہیں سکدا کیونکہ یہ تعلق کہیں بنائے بولو کہیں بنائے تے این تعلق کو تروڑن یا رکھن دا اختیار بھی کہدے کول ہے جڑا تعلق تساں بنائے تہاڈی مرضی ہے رکھو یا نہ رکھو تساں یاری پھباؤ یا نہ پھباؤ سلام دعا تے رکھنی ہے کیونکہ مسلمان ہے سلام دعا تے رکھنی ہے لیکن یاری ودھاؤ نہ ودھاؤ گوڑھی کرو یا نہ کرو لین دین کرو نہ کرو تہاڈی اپنی مرضی ہے لیکن اے جڑے تعلقات ہیں نا پیو آکھے سیں یہ پتر میرا نا فرمان ہے تے لہذا آج تو بعد ہے میرا پتر نہیں ایندے نالو نا کٹو اے نا کٹی سکدا بولو کیوں بھلا کیونکہ یہ تعلق کہیں بنائے اللہ پاک نے بنائے اے جڑے تعلقات ہیں نا ساڈے صلہ رحمی والے اے جڑے ساڈے تعلقات ہیں نا رحم دے رشتے آلے اے جڑے ساڈے رشتے داری والے تعلقات ہیں نا اے اللہ پاک نے قائم کیتن اور انہاں کو سا تروڑ نہیں سے سکدے انہاں چ اپنی من مرضی نہیں سے کر سکدے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہمیشہ ہر موقع دے ہوتے انہاں تعلقات کو اہمیت لیتی ہے اللہ تعالیٰ دے قرآن تے غور کرو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرمائے ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہا عن الفحشاء والمنکر اللہ پاک تو کو عدل کرن دا حکم بیانے دے اللہ پاک تو کو احسان تے نیکی کرن دا حکم بیانے دے تے اللہ پاک تو کو رشتہ داران دے نال اپنے تعلق داران دے نال اپنے رحم دے رشتے دے نال محبت تے پیار تے نیکی کرن دا حکم بیانے دے اللہ پاک انہاں دے نال حسن سلوک کرن دا حکم بیانے دے اللہ انہاں دے نال عدل و انصاف دا حکم بیانے دے ایک دیوار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دے مقصد دا سوال کیتا اے اللہ دے محبوب پیغمبر تواڈے آمن دا مقصد کیا ہے تواڈی نبوت دا مقصد کیا ہے تواڈی رسالت دا مقصد کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے آمن دا مقصد میری نبوت اور رسالت دا مقصد ہے تکسر الاوثان و توصل الارحام اللہ پاک نے میں کو نبوت دیتی ہے تاکہ میں بتاں کو مٹا دے تاکہ میں بتاں کو توڑ دے تاکہ میں بتاں دا نام و نشان ختم کر دے شرک کو مٹاون واسطے آیا شرک دی کمر توڑن واسطے آیا شرک دا نام و نشان ختم کرن واسطے آیا اللہ پاک دی توحید
توحید دا جھنڈا تے علم بلند کرن واسطے آیا بتاں دا خاتمہ کرن واسطے آیا اللہ پاک دی عبادت دی دعوت دیون واسطے آیا تے دوجا میری آمد دا مقصد ہے وَتُوصَلُ الْأَرْحَامِ جڑے بھیرا اپنے بھیڑی نال نہیں لیندے جڑے بھیڑی اپنے بھیراواں نال تعلق توڑی ونجن جڑا پیو ماں اپنی اولاد نال تعلق ختم کیتی ودے جڑی اولاد اپنے ماں پیو نال تعلق ختم کیتی ودی ہے جڑے رشتہ دار اپنے رشتہ داراں دے نال تعلق توڑی ودن نبی پاک نے فرمایا میری آمد دا مقصد ہے میرے آون دا مقصد ہے کہ اے لوگ آپس دے اندر جوڑ ونجن اے لوگ ایک بے نال محبت کرن پے ونجن اے لوگ ایک بے نال پیار کرن پے ونجن اے لوگ ایک بے دے رشتے دی خیال کرن پے ونجن بھیڑی اپنے بھیراواں دا خیال کرن بھیرا اپنے بھیڑی دا خیال کرن اولاد اپنے ماں باپ دا خیال کرے ماں باپ اپنی اولاد دا خیال کرے رشتے دار ایک بے نال محبت کرن میری آمد دا مقصد ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بھی حدیث سنو جو کہ حدیث صحیح البخاری دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے جڑے بندے تمہیں پسند ہوئے من احبا جڑا بندہ پسند کریں ہوئے جندے دل دا ارادہ ہوئے جندے دل دی خواہش تے چاہت ہوئے این یبسط لہو فی رزقی کہ اللہ ان دے رزق کے اضافہ کر دے وے اللہ ان دی روزی اضافہ کر دے وے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَأَن يُنْسَى لَهُ فِي أَسْرِهِ اور جڑے جڑے بندے دے دل دا ارادہ ہوئے اللہ ان دی عمر اضافہ کر دے وے اللہ ان دی عمر ودھا دے وے اللہ سکون والی زندگی عطا فرما دے وے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَلْيَصِلْ رَحِمَهُ وہ بندے کو چاہیے دے وہ اپنے رشتہ داراں دے حقوق دا خیال کرے وہ بندے کو چاہیے دے وہ رشتے کو جوڑن والے کم کرے وہ بندے کو چاہیے دے محبت پیار والے تعلق قائم کرے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جڑا جڑا بندہ رشتے کو جوڑن والا ہوئے اللہ ان دے رزق روزی بھی اضافہ فرما دے تے اللہ پاک ان دی عمر دے اندر بھی اضافہ فرما دے کیڑی چیز دی برکت نال رشتہ داراں دے حقوق دا خیال کرنا رشتہ داراں نال محبت اور پیار کرنی رشتہ داراں دے نال بنا کے رکھنی صلہ رحمی کرنی فائدہ کیا تھی سی اللہ رزق روزی دے اندر کیا کر دے سی بولو اے جڑے ساڈے رزق روزی دے دروازے بند تھے پین اے جڑا ساڈا کاروبار نہیں پیا چلدا اے جڑا ساڈیاں فصلاں صحیح نہیں پیا تھیندیاں علماء کرام موجود ہیں بلکہ میں ایک روایت تیرے سامنے پیش کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے ہوتے کیسا زمانہ آسی کہ لوگ پتھر دے ہوتے دانا سٹے سن پتھر دے ہوتوں بھی دانا ہرا بھرا تھی ویسی پتھریلی زمین تے لوگ دانے سٹے سن اللہ پاک پتھریلی زمین دی فصل کوئی باہر لا دے سی میری امت دے ہوتے کیسا وقت آسی کہ او بندے کہ جڑے ویلے شیر دے اگوں گزر دے پہ ہو سن انہاں کو شیر کوئی ایسا نقصان نہ دے سکسی یعنی ایسا امن آویسی ایسا سکون آویسی ناگ دے ہوتے پیرو سی لیکن ناگ ڈنگ نہ مار سکسی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول سوال کیتا گئے اللہ دے پیغمبر اے جڑا خوشحالی والا زمانہ کڈانا سی جنن لوگ پتھریلی زمین تے جو دانے سٹے سن اللہ فصل بہار پیدا فرما دے سی اللہ انہاں دے رزق روزی اضافہ فرما دے سی اللہ انہاں کو امن اور سکون عطا فرما دے سی وہ کیڑا زمانہ ہو سی نبی پاک نے فرمایا لا تحاسد ولا تباغض نہ انہاں لوگاں وچ حسد ہو سی نہ انہاں لوگاں وچ بغض ہو سی اور تیجی بات نبی پاک نے فرمایا او مطلب پرست لوگ بھی نہ ہو سن بس میرا کم تھی ونجے جیندی کہیں دا نقصان تھیندے تے تھیوے پیا بس میرا معاملہ ٹھیک تھی ونجے کوئی مرے تے بھاویں جیوے کوئی کچھ پیا تھیوے میرے اپنا سسٹم سیدھا تھی ونجے میرے معاملات سیدھے تھی ونجن مطلب پرستی دا زمانہ نہ ہو سی حسد تے بغض دا زمانہ نہ ہو سی سڑن دا زمانہ نہ ہو سی لڑائی تے جھگڑے جنانہ کریں دے ہو سن حسد تے بغض دی بنیاد تے نبی پاک نے فرمایا اللہ پاک انہاں لوگاں جہاں فصلان دے اندر بہاراں نازل فرما
ساڑے رزق روزی تنگ تھے پن کیوں ساری سویر شام کوشش یہ ہوئے نالالے بھرا دی فصل اور کشیرہ دیوے تے میری فصل باہر ہوگا این دی دکان تے کوئی گاہک وڑے نا تے میری دکان دیو گاہک ختم ہی نہ تھی میں رونکاں باہر ہاں میرے کو لگیا رہا میں بس میرا پتر پاس تھی وے این دا پتر فیل تھی وے ایا کوشش ہے سویر جام این دا پتر نا فرمان ہوئے تے میرا پتر فرمان بردار ایا کوشش ہے اپنے بھیرا سکے بھیراواں نال سکے رشتہ داراں نال جڑن دی یہ کوشش کیتی سے اللہ سارے رزق روزی تنگ کر لیتا ہے اساں اپنے رشتہ داراں نال حسن سلوک کروں ہاں اساں اپنے رشتہ داراں نال بھلے کروں ہاں اساں اپنے رشتہ داراں دے ڈک سکھ دے اندر انہاں دے نال کھڑوں ہاں اساں اپنے رشتہ داراں دے ڈک کو اپنا ڈک سمجھوں ہاں انہاں دی تکلیف کو اپنی تکلیف سمجھوں ہاں انہاں دی خوشی کو اپنی خوشی سمجھوں ہاں اللہ رزق روزی دے اندر اضافہ فرما دے اور اللہ اتھو رزق کریندا ہے جتھوں بندے دی سوچ اور وہم و گمان بھی نہیں ہوندا جتو سوچ بھی نہیں ہوتی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابین جنہاں دا نام سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جو کہ میدان احد شہید تھے انہوں نے بیٹے ہیں ایک ریماری میں سفر پہ تھی دے نبی علیہ السلام نے حال حویلہ کیتا انہوں نے حال حویلہ دیتا اللہ دے پیغمبر نے شادی کی تھی ہم بزرگ خاتون نال ایک مشہور روایت ہے بزرگ خاتون نال کی تھی ہم اللہ دے پیغمبر شادی بزرگ خاتون نال ہی وجہ کل کی تھی ہم کیونکہ میرے نو بھینی ہن انہاں بھینی دی تاکہ پرورش کرے سی تربیت کرے سی انہاں نال محبت پیار کرے سی ہی وجہ کل کی تھی ہم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت جابر کلوں اٹھ ملک ہن کی داہا تے جڑے ویلے اللہ دے پیغمبر اپنے جتھاں ونجنا آنے اتھاں پہنچن آپ نے فرمایا جابر کوئی دے اٹھ دی قیمت لے دیو جابر کوئی دے اٹھ دی قیمت بھی مل گئی ہے تے جابر رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دیون لگن آپ نے فرمایا نا جابر یہ اٹھ گدھی وانج میری طرفوں توفائی میں کو جڑی بات سمجھ آئی ہے بھینی نال حسن سلوک کیتس بھینی دے حقوق دا خیال کیتس بھینی نال محبت پیار کیتس اللہ پاک نے اتھوں رزق و روزی دیتا ہے جتھوں سوچ اور وہم و گمان بھی کرنا ہے تو ساں اپنے رشتہ داران دے حقوق دا خیال کرو میں نبی پاک دی حدیث بیٹا سنے نا ساڑے رزق روزی دے دروازے بندی وجہ کل تھائن کیونکہ اساں اپنے بھینی دے دروازے اپنے گھر واسطے بند کر لیتن اپنے گھر دے دروازے اپنے بھینی واسطے بند کیتن اپنے بھیراواں تے رشتہ داراں واسطے اساں جلن دے اپنے گھر دے دروازے بند کیتن اللہ پاک نے میرے رزق روزی دی تنگی دے دیتی ہے کیویں تو سکون گلیندا ودائیں بھیرا کو ڈک دے کے کیویں تو سکون گلیندا ودائیں ماں پیو کو روا کے کیویں تو رزق روزی اچ برکت گلیندا ودائیں بھینی تے دھیاں دا حق کھا کے کیویں تو اپنے رشتہ داراں دے حق مار کے برکتاں ودا گلیندا اے برکتاں تڈنے آسن بلکہ برکتاں اونی ہار آسن جنہاں رشتہ داراں دے نال حسن سلوک کرے سے اور دوجی بات جیڑے بندے رشتہ داراں دے نال نیکی کریں دے ہون اوندا فائدہ کیا تھیندا ہے اللہ انہاں دی عمر وچ برکت فرما دیندے اللہ انہاں دی عمر وچ اضافہ فرما دیندے کیا مطلب ہے ایندے دو معنی پہلا معنی تے اللہ زندگی وچوں سکون جڑا ختم تھیا ودا ہوندا ہے بے سکونی تے بے برکتی ہوندی ہے اللہ اوندا خاتمہ کر کے زندگی دا سکون نصیب فرما دیندا ہے اللہ زندگی وچوں بیماریاں اون ویلے ختم کریندا ہے جڑے ویلے بھیراں دے نال چنگے سلوک کریندے ہو اے بلڈ پریشر تے ہارٹ اٹیک تے شوگر جیاں بیماریاں ساڈے پیو ڈاڈے سنیا ہی کائنال انجاں بیماریاں ساڈے علاقے چا گئن انجاں بیماریاں ساڈے بزرگاں تے بابیاں کو لگیاں ہیں آخر ان دی وجہ کیا ہے ان دی وجہ ہی ہے ہکی صف دے دوہیں بابے نمازی ہیں سکے دوہیں بھیرائیں امام انہاں دا ہکو ہے مقتدی ہکی نمازی دیں مقتدی ہکی مسجد دیں مقتدی ہکو امام دیں نمازی بھی ہکو مسجد دیں سکے بھیرائیں پنجے نمازاں کٹھے پڑھ دیں لیکن ایک بے نال سلام نہیں کریں دے ایک بے نال حال حویلہ نہیں کریں دے ایک بے نال محبت پیار نہیں کریں دے ساری زندگی اپنے بھیراواں دے شکوے کریں دے ساری زندگی اپنے بھیراواں دے گلے کریں دے ساری زندگی اپنے بھیراواں کو تانے دیں دے ساری زندگی اپنے بھیراواں دے شکایتاں کریں دے ہی وجہ کل بیماریاں لگیاں بلکہ میں تے ایک ہسپتال دے باروں پڑھے میں ہسپتال دے بار لکھا کڑا اگر اس دل کو کھول لیا ہوتا اپنے رشتہ داروں
کے ساتھ تو آج یہاں کھولنا نہ پڑتا اوزاروں کے ساتھ اے چلے تیرے دل دے اپریشن پہ تھیندن ان دی وجہ ہے تیں اپنے بھیرا نال حال حویلہ نہیں کیتا تیں اپنے رشتہ دار کو اپنا دکھ نہیں سنایا حسد کیتی رکھے نہیں بغض کیتی رکھے نہیں مرن تو بعد روندے تے پٹیں دے تے کرلاندے ودے ہوندن ہائے میرے بھیرا تے ویلا نہ آویا میں دیو تے ویلا ونیا ہائے میرے بھیرا کوئے دکھ نہ ملیا میں کوئے دکھ ملیا زندگی ساری ہوندے شکوے کیتے نہیں زندگی ساری ہوندیاں شکایتاں کیتے نہیں زندگی ساری ہوندیاں مخالفتاں کیتے نہیں زندگی ساری کو دھکے روڑے دیتے نہیں زندگی ساری کو تانے دیتے نہیں زندگی ساری کو دکھ دیتے نہیں ہون کیوں لیندہ کھڑے زندگی اچھ سکھ دے میں آتے ویلے آپے آپ نام ہے نا زندگی اچھ سکھ دے میں آتے رول رول کے نہ مرنا مرن تو بعد انجھا نیکیاں کٹ کے آندن شیخ صاحب انجھا نیکیاں جنہاں بندہ سوچ نہیں میرا بھرائے جرا چنگا ہاں میرا بھرائے جرا چنگا ہاں فلانا ساڑا رشتہ دار اللہ معاف کرے بہت چنگا ہاں اساں بس یہاں سے زندگی ساری گلے کرنے ہیں مرن تو بعد انجھا نیکیاں کٹ آنے جیریاں زندگی چون غریب سوچیں کہنا نہ دیں اے حدیث تو ساں پڑھ کی دیئے کہ مرن تو بعد اپنے بھیرا دیاں نیکیاں تے اچھایاں بیان کرو تو ساں اے نہیں پڑھی کہ جین دے میں ان دی غیبت تے چگلی نہیں کرنی اے نہیں پڑھی اے نبی پاک دا فرمان تو کہیں نہیں سنایا کہ جین دے ان دے شکوے شکایتاں جا جا تے چوچاں نہیں لاونا جا جا تے تیلیاں نہیں لاونا جا جا تے تانے نہیں دیونے پھرا صلح واسطے گھر ٹور کے آونے پتہ کیا دے ایک واری کو سبق سکھاون دے کئی ایسے لوگ ہیں اساں کو نا میاں اندے نال صلح کر جا آدھے کاری سے ڈوڑی مارا ہی میں صبر کر ڈوڑی مارا صبر کر حوصلہ کر ذرا ایکوں ذرا سبق سکھان دے ایکوں ذرا تھوڑا جہاں ایکوں ملے تے صحیح سبق وات آپ میں صلح کر گھنسوں بھجے کڑائی نہیں سے ویندے صلح کر گھنسوں چاند دی مارا ایکوں سبق تے سکھاواں تانے مرے دے وے ہون آگے میرے دروازے دے تداں کیا تھی آوی تداں کیا تھی آوی سیدنا یوسف علیہ السلام دی سیرت پڑھو بھیرا او آئے کھڑن جنہ بھیرا ماں دے ظلم کتنے بڑے ہیں اللہ دے پاک نبی سیدنا یوسف علیہ السلام دے سامنے او بھیرا آئے کھڑن اور کرائے او بھیرا آئے کھڑن جنہ بھیرا ماں نے حضرت یوسف کو بابے تو 40 سال جدا کروائے او بھیرا آئے کھڑن جنہ سکے بھیرا بنیامین تو کئی سال 40 سال دے قریب عرصہ جدا ہی دیوائی ہے اے او بھیرا آئے کھڑن جنہ دھکے وانج نیتیاں کھوئے چا اے او بھیرائے کھڑن جنہ تن دے کپڑے بھی لہا کی دیاں اے او بھیرائے کھڑن جنہ دی وجہ تو حضرت یوسف منڈی ہے جو وکدہ وکانداری ہے اے او بھیرائے کھڑن جنہ بھیراوان دی وجہ تو حضرت یوسف علیہ السلام جیل دیاں صوفتاں برداشت کرنداری ہے کوئی ایسا تیرا بھیرا جائیں تیرے تن دے کپڑے بھی کھاس کی دیوں میں ہے کوئی تیرا ایسا بھیرا جائیں تک 40 سال دے لمبے ڈوکھ دیتے ہوں میں ہے کوئی ایسا بھیرا جائیں تک کتی سال جیلائیں گرفتار کروایا ہوئے ہے کوئی تیرا ایسا بھیرا جائیں تک کہیں کھوئے چوانج سٹیا ہوئے ہے کوئی ایسا تیرا بھیرا جائیں دی وجہ کنو تو منڈیاں چے وکدہ وکانداریاں میں کوئی ایسا بھیرا کہنی کوئی ایسا ڈوکھ کہنی چھوٹے چھوٹے معاملے تو اتنے ناراض تھے ہیں اتنے ناراض تھے ہیں پہلے ایک نمہارے چیئے چھوٹے بھیرا 5 واری جو بھیڑ دے ہیں شام دا ہکی پتھاری تے بے کے روٹی کھانے ہیں شام دا ہکی دسترخان تے بے کے روٹی کھانے ہیں لیکن ہون جو زندگی ہے ایک واری جو بھیڑیں نمازاں کٹھے پڑھ دے رہی ہیں لیکن کٹھے بے کے روٹی ننے کا دی نمازاں کٹھے پڑھ دے رہی ہیں کٹھے بے کے حال حویلانی نے کیتا وقت جنازے تے آکے رنن وقت جنازے تے آکے معافی تے اعلان کیتے نے حضرات دی وقار حضرت یوسف علیہ السلام دے سامنے انہاں دے او بھیرا کھڑے ہوئے جنہ اتنے دکھ دیتن جنہ اتنا تکلیفاں دیتن جنہ اتنا پریشان کیتے حضرت یوسف اے نہیں آکیا چلو تو اکوں سبق تا سکھاواں حضرت یوسف اے نہیں آکیا چلو تو اڈے کولوں کوئی بدلہ تے گھنو حضرت یوسف علیہ السلام نے کوئی ایسی بات نہیں کی تھی بلکہ یہ جواب دیتے نے لا تثریب علیکم اليوم
جڑے جڑے دکھ دیندے رہے وے جڑے جڑے تکلیفاں دیندے رہے وے میں تو کو کوئی تانا بھی نہیں ہونا تے تواڈے کولوں کوئی بدلہ بھی نہیں گھننا میں تو کو معاف پیا کرنا تے اپنے اللہ کولوں دعا بھی کرنا پیا کہ اللہ پاک تو کو معافی عطا فرما یہ ہوندا ہے بھراواں نال تعلق یہ میرے دیکھو یہ ہوندا ہے بھراواں نال محبت دا رشتہ یہ ہوندا ہے بھراواں نال پیار دا رشتہ اساں تے بس ایک چھوٹے جمع آئی کسی کہیں جو نس دیتی بھرا کی ہیں پانی منگے نس دیتا فلانے دیتے کیاں بھرا ہے کیاں تعلق ہیندا میں نا کی رشتہ داری ہے جے ساڈے کم ہی نہ آوے کم کیتے رشتہ داری ہوندی ہے کم کیتے تعلق ہوندا ہے کم کیتے محبت کرنے وے کم کیتے پیار کرنے وے ساڈے رشتے میں کیونکہ ٹائم جو لیتا گیا نا وہ تقریباً ختم تھی والا ہے میں مختصر کرنا چلو کوئی بس مختصر کرنا انہیں میری طرف تو ترائے چیزاں دی بنیاد دے ہوتے سارے رشتے ٹوٹ دن کتی بولو بولو سارے کتی وجہ تو ترائے وجہ پہلی وجہ یہ ہے کہ اساں عدلہ بدلہ کرنے ہیں کیا کرنے ہیں بولو عدلہ بدلہ کی میں اے میرے نال جی میرا سی میں ہوں دے نال ہی میرا سی اے میں کو سلام گھن سی تے میں ہی گھن سا جا اے میرے نال علیہ سی تے میں بھی علیہ سا جا اے میرے نال گہل بات کرے سی میں کرے سا اے میں کو اپنی دعوت تے سڑے سی میں کو سڑے اے جو نہیں سڑے نا میں کوئی بدھا کھڑا میں کوئی دا کانا میں کوئی مجبور ہوں میں کیوں کرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث لیس الواصل بالمکافی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عدلے بدلے کرنا برابری کرنا بھی اے میرے نال جی میں کرے سی میں دے نال ہی میں کرے سا ایدہ نام صلہ رحمی نہیں ایدہ نام صلہ رحمی نہیں بلکہ صلہ رحمی کیا ہے صلہ رحمی کیا ہے نبی پاک نے فرمایا جڑے ویلے کوئی تو دے نال تعلق تروڑے تو ساؤں دے نال تعلق جوڑو ایدہ نام صلہ رحمی ہے جڑے ویلے کوئی تو کو بد دعائیں ودا دینا ہوئے تو ساؤں کو دعائیں دیو ایدہ نام صلہ رحمی ہے جڑے ویلے کوئی تو کو دھکے ودا دینا ہوئے تو ساؤں کو سینے نہ لاؤ ایدہ نام صلہ رحمی ہے جڑے ویلے کوئی تو دے خلاف بیان بازی ودا کرنا ہوئے تو ساؤں جہاں چھایاں تے صفتاں بیان کرو ایدہ نام صلہ رحمی ہے برابری دا نام صلہ رحمی بولو اہلاً و سہلاً مرحبا استاذ محترم فضیلت الشیخ شیخ الحدیث و تفسیر شیخ حافظ نذیر مدنی صاحب حافظ اللہ تعالی تشریف گھننا ہے بس میں اپنی بات مختصر کرنا صلہ رحمی کیوں ٹوٹ دیئے تعلق کیوں ٹوٹ دین وجہ کیا ہے وجہ کیا ہے صرف وجہ یہ ہے اساں عدلہ بدلہ کرنے بھئی جی میں اے کرے سی ہوں میں کرے سا جے اے میرے نال ٹھیک نہیں رہ سکتا تے میں ٹھیک نہیں رہ سکتا عدلے بدلے دی وجہ تو تعلق ٹوٹ دن عدلے بدلے دی وجہ تو تعلقات ختم تھی دن اور تعلقات ختم تھی من دی دوجی وجہ مین پتہ کیا ہے اساں صلح کر گھندے ہیں لیکن جتنے بھی ناراضگی جاں گال ہی تے غصے والے گال ہی ہوندے نا پانڈ بد کے سیر تے جا رکھ دے ہیں پانڈ بد کے سیر تے جا رکھ دے ہیں صلح تو بعد ولا کدہیں جو ہی میں جھیڑا تھی پہ ساری پانڈ کھول کے اندھے سامنے رکھ دیں اون سالی ہی کتابی فلانے موقع تے ہی کتابی فلانے موقع تے ہی کتابی اے لہذا گالی ٹھیک ہے ہی وجہ کل ساڑے رشتے ٹوٹ دن کیونکہ اساں صلح کرن تو بعد بھی انہاں گالی دی انہاں تانے تے مینے دی پانڈ بد کے ڈیٹھ نال چاتی ودے ہیں ڈیٹھ نال اساں بتھی ودے ہیں پانڈ دھاک نال لٹکائی ودے ہیں کہیں موقع تے اندے کل کوئی بھول تھی جو پئیے زندگی دے سارے چھوٹے لا کلوں بڑے لا تک جتنے بھی تانے میں نے ہن سامنے کٹ کے رکھ سٹے نے اے اون ہی کی تحوی فلاں موقع تے ہی کی تحوی فلاں دلوں صاف نہیں سے تھی دے دلوں صاف نہیں سے تھی دے بلکہ میں ایک مستند عالم دین کو لوں اے بات سنیم شیخ عبد المنان نور پوری صاحب رحمت اللہ علیہ ماضی قریب دے اندر عظیم محدث گجران والا دی سرزمین تے اور جامعہ محمدیہ کنگنی والا دے گجران والا کنگنی والا دے شیخ الحدیث شیخ عبد المنان نور پوری صاحب رحمت اللہ علیہ دعا کرو اللہ رب العالمین جنت الفردوس کے اندر اعلیٰ مقام نصیب فرماوے شیخ صاحب دے بارے میں سنیم شیخ صاحب پڑھیں دے آنا جیتا انہاں دا ایک شگردہ انہاں دی بیٹی دا رشتہ ان شگرد نال انہاں اپنی بیٹی دا رشتہ کر دیتا
رشتہ تھیون تو بعد ایسا معاملہ آیا کہ ہوں شگرد نے شیخ صاحب دی بیٹی کو طلاق دے دی تھی، طلاق دے دی تھی۔ طلاق تو بعد شیخ محترم نے ہوں اپنے شگرد کو اپنے کول سڑوائے اور سڑوا کیا کہنے پتر تیرے میرے ترائے رشتے ہم ترائے، پہلا رشتہ یہ ہے کہ تم بھی مسلمان تے میں بھی مسلمان، پہلا اسلام والا رشتہ ہے۔ دوسرا رشتہ تیرا میرا یہ بنیا کہ تو میرا شگرد تے میں تیرا استاد، تو روحانی بیٹا تے میں تیرا روحانی والد۔ تیسرا رشتہ ہے کہ تو میرا داماد تے میں تیرا سسر، داماد تے سسر والا رشتہ طلاق دے کے تیں آپ ختم کر دیتا ہے۔ دو رشتے حال ہی باقی ہیں، جنن بھی کوئی مشکل پریشانی ہوئے میرے کول آونی، انشاءاللہ محبت پیار دے نال سینے لے سکتے۔ دو رشتے حالی بھی تیرے میرے باقی ہیں، ہے کہیں کو ایسا جگرہ ہے کہیں دا ہے جڑا بڑا دل اساں دا گنڈھیاں بدھی ودے اپنے بھیراواں دے بارے ساری زندگی اپنے پیو دے بارے راضی نہیں سے تھے، اپنی بہن دے بارے راضی نہیں سے تھے، اپنے بھیرا دے بارے راضی نہیں سے تھے، مرن تو بعد نیر ودے وہنے ہیں میرا بھیرا ہے جڑا چنگا ہا، میرا بھیرا ہے جڑا چنگا ہا، زندگی چنیا چنگایاں بیان کر۔ نمازیوں شیوخ موجودن، میں تھے طالب علماء رفع الیدین والی سنت دا تو کو علم ہے، الحمدللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اور اساں اللہ دے پیغمبر دی سنت تے عمل کرنے ہیں۔ کیا اے نبی پاک دی حدیث تو ساں نہیں پڑھی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا يدخل الجنت قاطع، رشتے توڑن والا بندہ اللہ دی جنت داخل نہ تھی۔ تو ساں اے نہیں پڑھی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم؟ کتی سال تھی گن بھیرا نال نہیں لیندہ، پورے محلے کو عید مبارک دینے، پورے محلے کو گل نال لیندہ ودائیں، لوگاں کو روٹی کھواون ثواب سمجھتے ہیں، اپنے بھینی بھیراواں کو دی دعوت کرن گناہ ہے۔ نبی پاک دی حدیث ہے لا يدخل الجنت قاطع، اللہ دی جنت دے اندر قطع رحم بندہ، رشتے توڑن والا بندہ اللہ دی جنت نہ ویسی۔ اور تسا نبی پاک دا یہ فرمان نہیں پڑھیا، نہیں سنیا علماء کو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سوموار اور جمعرات اللہ دے ہاں لوگاں دے اعمال پیش کیتے ویندن، ایسا بندہ جڑا اللہ دی ذات دے نال شرک کریندا ہوئے، مشرک بندے دا اللہ عمل قبول نہیں کریندا، اور ایسا بندہ جڑا اپنے بھیرا نال رشتہ تروڑی ودا ہوئے، تعلق تروڑی ودا ہوئے، ایسے بندے دا بھی اللہ عمل قبول نہیں کریندا۔ جب تک اندے نال صلح نہ کرے اندی نماز قبول نہیں تھیندی، جب تک اندے نال صلح نہ کرے اندی کوئی نیکی اللہ قبول نہیں کرے دا۔ کتی واری تساں یہ حدیث سن کے صلح کیتی ہے؟ اور تریجی حدیث تساں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہ نہیں سنی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان تساں یہ نہیں سنیا؟ آمنہ دے لال نے فرمائے سیلہ رحمی تے امانت کل قیامت علی نہار پل صراط دے آغاز کھڑے ہوں سن۔ جیڑا جیڑا بندہ امانت خیانت کریں دا رہی ہے، یہ گزرن پوسی امانتی کو پکڑ کے جہنم دے گڑے سڑ دے سی۔ جیڑا جیڑا بندہ رشتے تروڑیں دا رہی ہے، سیلہ رحمی پل صراط دے شروع اچ کھڑی ہو سی، رشتے تروڑن والے بندے کو پل صراط پار نہ تھی ونڈے سی، یہ سیلہ رحمی پکڑ کے ان بندے کو زمین تے ان جہنم دے گڑے چھڑ دے سی۔ تے تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چوتھی حدیث اے بھی نہیں سنی، اے بھی نہیں سنی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے محبوب پیغمبر نے یہ بیان کیتا ہے کہ صلہ رحمی جڑے ویلے اللہ پاک کو آکھیا اللہ میں کو کیا دیتا ہی، اللہ پاک نے ایک گال اے بھی آکھی آئی صلہ رحمی اے رحم دا رشتہ میں تیکوں جڑی شے دیتی ہے نا وہ اے ہے جیڑا تیکوں جڑے سی میں کو جوڑ دے ساں، جیڑا تیکوں تڑے سی میں کو توڑ گھتے ساں۔ اور جیکوں اللہ توڑ گھتے، جیکوں اللہ بھن گھتے، جیکوں اللہ ذلیل کرے، جیکوں اللہ رسوا کرے، میں کو دسو کوئی عزت دے سکتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا رحم دے رشتے توڑیں دے اللہ کو توڑ گھتیں دے، جیڑا رحم دے رشتے بھنے دے اللہ کو بھن گھتیں دے۔ آج تو بات کرے سو اپنے بیرمان صلح سارے بولو، کیونکہ ساری نماز دا مسئلہ ہے۔ آج ہی جلسے تو بعد وانی باؤ بابا غلطیاں تیریاں ہو سن، زیادتیاں تیریاں ہو سن، سب کچھ تیڑا ہو سی، لیکن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنایا میری نیکی قبول نہیں تھی جے میں تیرے بارے اپنا دل صاف نہ کرا۔
میرے نیکیاں قبول نہیں تھی جے میں تیرے نال صلح نہ کراں تو میرا بھرا ہے دوستی والے تعلق وچ اپنا اختیار ہوندا ہے رحم دے رشتیاں وچ اپنا اختیار بولو ایک کہندا اختیار ہے اللہ دا کیونکہ اللہ نے تعلق بنائے ایک کوئی بندہ تروڑ نہیں سکدا لہذا اپنے بھراواں نال صلح کرو اپنے بھراواں نال محبت کرو اپنے رشتہ داراں دے حقوق دا خیال کرو اللہ دنیا بھی کامیاب فرما دے سی اللہ آخرت بھی کامیاب فرما دے سی شیخ عبداللہ ککانی صاحب حکم فرمائیں دے پان کہ سریکی دے اندر ایک دو شعر سنا دے انہاں دے انشاءاللہ حکم دی تعمیل کر کے بولا میں اجازت ہے کتنا پیارا ہے آقا نام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا آپ آئے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا آپ آئے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا اساں تے ساری دیوار اپنے بھراواں دے خلاف جھولیاں چاہتی ودے ہیں نا اساں تے ساری دیوار اپنے ہمسائے دے خلاف جھولیاں چاہتی کڑے ہیں نا اساں تے اپنے بھیڑی دے خلاف جھولیاں چاہتی ودے ہیں نا اساں تے سکی اولاد دے خلاف جھولیاں چاہتی ودے ہیں پتر اپنے پیو ماں دے خلاف جھولیاں چاہتی ودے ہیں سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا دشمنوں کو بھی دیتے تھے نہ بددعا صبر سے معاف کرنا تھا کام آپ کا صبر سے معاف کرنا تھا کام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا کتنا پیارا ہے آقا نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا